سامان چاہے محمل دے قریب آئیے آخر چو بی بی اٹھیے جنوں وہڑے چٹورن دا والا یانا علی دی دھی پہلا قدم چاہیا زمین ہل گئی دوجا قدم چاہیا تے نانے دا روزہ ہل گیا تریجا قدم چاہیا بھراواں تے پتراں پتھراں دا ماتم کیتے اجا چوتھا قدم چاہ کے رکھا نائس علی دی دھی دے قدم رک گئے زیدہ دے رک کیوں گئی ہیں بی بی آدھی حسین میں تھک پئیاں ہائے کر دے ہوئے ہائے توڑے واسے چے اتنی ہائے کرے آئے سیدہ دا نال اللہ مومن قبرچ گواہ بن جائے فرمایا شبیر میں تھک پئیاں حسین بہن دے گل چبائی پائیاں سیدہ دا غازی جی مولا فہرست دے مطابق ذرا پور شماری کرنا کوئی پردہ دار رہ تا نہیں گیا حضرت عباس دے ہاتھ مولا حسین دے قدمت آئے غازی روندہ کیوں ہیں مولا سارے پردہ دار محمل تے سوار ہو گئے اصغر دی مار رباب اجے محمل تے نہیں ہے شبیر اتھے آئیں جتھے علی اصغر دی ماں دا حجرائی ایڈا کھوینے جے ہائے کر دے وہ تے دے بعد ایک بند پڑھنا اور بھائی دے حوالے ممبر کردہ شبیر پہ کھڑ کے آدن رباب جے تین نہ یاونا تے میں نے پہلے دسے ہو بیا میریاں بہنہ تھاک پہیاں حسین میری سین باندے باندے زمین تے بے گئے تے ہاتھ بن کے آدن مولا میں توڑیاں بہنہ تو چنگی کوئی نہ توڑی بھی کنیزہ توڑیاں بہنہ دی بھی کنیزہ مگر مولا میں آئی توڑی نا سگرا نما بن کے پال دی رہیاں ہون میں سوچ رہی ہاں میں تالا مار کے چابی سگرانو کی میں دیوا میں ٹور ونجنے اکبر دی بین آکھنے اللہ آج میری سکی ماں ہویا میں نو کلیاں چھوڑ کے نا سیدہ دے گھبرا نہیں رباب تو پتر نو چاہ میری کانڈ دا اوہلا بنا میں جانا تے میری دھی سگرا جانا جڑے دھیاں دے پیو بیٹھیو میری سین رباب انج کر کے پتر نو ہاں نہ لائے شبیر دی کانڈ دا اولا بنا کے حسین پہلی حکل لیتی ہے سگرا دیئے جیوے علی اکبر دا بابا آئے تے کر سکتے ہو نہائے کر دے وے سیدہ دے سگرا دیئے جیوے اصغر دا بابا سیدہ دے سگرا دیئے جیوے سجاد دا بابا شبیر ساد مرین دے آئیں دی دے قریب ٹر دے آئیں جڑے دیاں دے پیو بیٹھے ہو شبیر واد ساد مارے ہے سیدہ دے سگرا دیئے جیو کبرا دا بابا سیدہ دے سگرا دیئے جیو سکینہ دا بابا سیدہ دے سگرا میں بار بار نہ چہنا اپنا نہ کیوں نہیں چہندی میں تیرا کچھ نہ لگدا قدمہ تے ہاتھ رکھیا دیئے بابا دھیاں ہوئلی جنہوں نال لئے ہوئے مرحبا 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 ان میری سین رباب ایک منظر دہن چھ رکھے پتر نو چاہے شبیر دا کانڈ دا اولا بنا کے پی گزر دی آئی اٹھئے میری سین سگرا ان بابے دے سامنے ہاتھ بدے سا دیئے بابا تو سی ٹور ونجنا ہے تو میں مر ونجنا ہے سیدہ دا سگرا نہ روا سہراوان دا سفرے گرمی دا زورے تو بیمارے مرن تو پہلے مر ویسے آدھیے بابا کلیاں چھوڑ کے جو ٹور چلے ہو تو سٹور ویسو تو میں مر ویسا بابا میں منت پہ کر دیا جڑا میں مر ونجا چار سجن میری میت ناوین سیدہ دے سگرا کون ناوی ہاتھ ودھا کے پہیا دیئے پہلا چاچا غازی ناوے قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا پہلی منزل تے گلے ڈوائے لی غازی آدھے میں تا تیرا بھی نو کراں تیرے پتران دا بھی نو کراں دوجا کون ناوی آدھیے ونڈے دا بھرالی اکبر ناوے تریجا کون ناوی آدھیے بابا تریجی ای ناوے جیڑی پتر نو چاہ کے تیری کڑ دا اولا بڑھا کے پہ گزر دیئے سیال کوٹا لیا ترے سجنہ دینا دسے سوسین دی دھی ٹور پہیے اگو اگو سگرائے پچھو پچھو شبیر ہاتھ بدر سیدہ دے چار سجنہ کھیانی چوتھے دنا کیوں نے دس دیئے پیو تو دامن چھڑا کے آدھیے وے بابا چوتھا تو ہی نہ آوے رو کے آدھنا میں نو گالا اور کوئی ولے نہ ولے بابے کوئی نہیں ولے مرحبا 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 راضی رویہ سید آدھا ہوگی میرے حصے دی نوکری فرمایا سگرا من ملے اور کوئی ولے نہ ولے بابے کوئی نہیں ولنا ازداروں ٹور پہ محمل بابا جی جس وین دا حکم آئی جدہ مدینے تو باہر محمل آئے ایک ضعیفہ مسور سڑے غازی ایک واری والا ایتھے شبیر ویکھے عباس جی مولا کیا ماں تو اجازت نہیں لے کے آیا ان ہاتھ بن کے دے مولا میں تو ماں تو دعا لے کے آیا دکھ لگنا ہے میں اس بندے تے جڑا ماں دی جھولی دا زادار اتحائے نہ کر سکے شبیر غازی دے سینے تے ہاتھ رکھیا فرمایا عباس ضعیفہ مائی آکھی نہ میرے کول رہے پو
تے تو ماں دی خدمت کری تیری بھیڑ رکئی ہے جو میرے نال ہے محمل دا پردہ ہٹے تے ہولے ہولے آواز آئی اکبر لال میرا محمل بٹھا میں آپ میں نیا ماں امل بنی لگا دیا جے کر غازی نہیں آندہ وات زینب دا محمل ہی نہیں ویندہ علی اکبر آدھے میں وینا اگو اگو حضرت عباس سیدہ میں دی ہمت میں تیرے عزادارن ایک وین سنا لما پچھو پچھو علی اکبر ٹورن علی اکبر آدھن جڑا چاچا غازی دادی امل بنی اندے قریب آئے ماں دیا قدمت ہتھ رکھ کے آدھا ماں کیوں سڑے میری سین غازی دا ہتھ نپ کے قبر نبی تے لے آئیے قبر نبی دے نال بی بی پہ یادی عباس دو زانوں کے زمین تے بہ رہو غازی دو زانوں کے زمین تے بیٹھے میری سین غازی دا ہتھ نپ کے قبر نبی تے رکھے آئے بی بی یادی تیڈی آس تے نان کے آئیو وطن وچوں پیا ٹر دئی پتر علی دا وہ پر امن محول دیا پلیاں نوہے آسرہ تیگا اور جڑے دھیاں دے پیو بی بی آدھی عباس میری ہر گل بھول ونجے ہکا گل نہ بھولے گا دیا دا حکم کرو بی بی آدھی یہ ہے وی پہلا صفحہ سکینہ دا ماتم کرنا تے فرمان ہے ماں اجڑی ہائے بی بی آدھی تیری زندگی وچ محفوظ روے وہ پردہ خاتون آخری ویڑ ہوگی میرے حصے دی نوکری سیدہ میں منت پہ کردہ ایک باری ہلکے دماتمی ہاتھ شوے آئے جتنے ہلکے دماتمی ہو شرم نہ کرے آئے اور کوئی ماتم کرے نہ کرے ماتم کرے آئے علی اکبر آدھے بابا جلدی آ اللہ جانے دادی کی آدھی ہے چاچا ہی کھڑا رون دے دادی پہ ہی رون دیئے شبیر علی اکبر دا ہاتھ نپ کے رو دے رسول دے آئے سیدہ دے غازی رونا کیوں ہے آدھے مولا میری ماں دیئے حسین نو سفرچ نہ چھوڑے مولا تسی آکھو تا ایک گل میں ہی کر لوا غازی ماں دیا قدمات جھڑے ہیں اچھا وین کر کے پیادے جیڑے جی دے والسے او تے کوان ڈسے سے میری زندگی دے حالا ہے غازی آدھے تے کوان ڈسے سی آن دی امڑی جڑا سی قید امال بنی نا دینا کھنا کیا چانے ماں دیا پیران تے جھڑ کے پیا دے تیرا غازی جھڑیا آئیو گوڑے تو ہو دو میں بازو کلام یا حسین غازی آدھے میں کوئی نہیں